کوئی پکڑے گا دعا واسطے. الحمدللہ رب العالمین والصلاة والسلام على حبيبه سيدنا ونبينا ومولانا وحبيبنا وملجانا ومأوانا وراحة قلوبنا وسرور أبداننا وشافي يوم محشرنا وضعف بلائنا وضعف بلائنا وضعف بلائنا ومنجانا وباقينا من عذاب الله محمد وآله وأصحابه أجمعين. اے کریم کرم فرما دے، احسان فرما دے، رحم فرما، کرم فرما، رحم فرما اور احسان فرما. قبلہ صاحب دی جہار جانب تو حفاظت فرما. عراقی آزادین دے آزاد شریران دے شر منافقین دی منافقت ساہران دے سہر وال قسم دی بری نظر تو محفوظ را. اے کریم اسا سارے دے حال تے رحم فرما، ساڈے اعمال دی طرف نہ دیکھ اپنی رحمت دی طرف دے، ساڈے سیاہ دلاں کی روشن کر، ساڈے سخت دلاں کی نرم کر، ساڈے دلاں دے ٹیڑے پن کی دور کر دے، ساڈے دلاں دے زنگ کی اتار دے. اے کریم ازا سارے کی سچا کھرا اپنا بندہ اور اپنے حبیب علیہ الصلوۃ والسلام دا ایسا امتی بنا دے کہ ساڈے آقا علیہ الصلوۃ والسلام دی نظر جدو سارے طرف پے آپ خوش ہو. اے کریم کرم فرما، احسان فرما، اسا سب دی مغفرت فرما، اسا سب کی دوزخ تو نجات عطا فرما، اسا سارے دے اوپر اپنی رحمتاں دے تمام دروازے کی کھول دا. اے کریم اس خوبصورت دورے جاج کوئی بھی جملہ ایسا نکلے ہو زبان تو کہ جرا ٹھیک نہ ہوئے، اے کریم اپنے حبیب علیہ الصلوۃ والسلام دے صدقے اخلاص تیرے سامنے، نیت تیرے سامنے، کسی جگہ بد نیت ہی نہیں، کوئی فطور نہیں، لیکن انسان عاجز کمزور ہو، کسی جگہ کوئی ایسا جملہ نکلیا ہوئے اپنے حبیب علیہ الصلوۃ والسلام دے صدقے معافی عطا فرما. اے کریم اپنے حبیب علیہ الصلوۃ والسلام دے صدقے لاہور دے دوستاں دی انہاں خوبصورت محبتاں کی، عقیدتاں کی، خدمت کی، اپنے حبیب علیہ الصلوۃ والسلام دے صدقے اپنے حضور قبول فرما، اور اپنے حبیب علیہ الصلوۃ والسلام دے صدقے اپنی شانہ دے مطابق انہاں کی اجر عظیم عطا فرما. اے کریم کرم فرما، احسان فرما، اپنے حبیب علیہ الصلوۃ والسلام دے صدقے اسا سارے کی دے حصے ہر قسم دی خیر کی لکھ دا. اے کریم اپنے حبیب علیہ الصلوۃ والسلام دے صدقے اسا سب کی ہر قسم دے شر تو، او نفس دا شر ہوئے، او جنات دا شر ہوئے، او حضرت انسان دا شر ہوئے، شیطان دا شر ہوئے، اے کریم ہر قسم دے شر تو اگر بچا سکتا ہے تو تو ہی بچا سکتا ہے. اپنے حبیب علیہ الصلوۃ والسلام دے صدقے ہر قسم دے شر تو اسا سب کی محفوظ رکھ. اے کریم اپنے حبیب علیہ الصلوۃ والسلام دے صدقے اپنے کرم تے کسے کی محروم مت رکھ. اے کریم اپنے حبیب علیہ الصلوۃ والسلام دے صدقے اپنے کرم تھی کسے کی محروم مار رکھتا. سب تے کرم فرما، سب کی رائے ہدایت عطا فرما، سب کی شیطان دے چنگل تو کٹ کے اپنی رحمت دے خوبصورت ترین سائے تلے ٹانگ لے. اے کریم کرم فرما، تیری شان بے پناہ بلند و بالا ہے، بے پناہ بلند و بالا ہے، کسے کی اپنے کرم تھی محروم مت رکھ، اپنی ساری مخلوق تے کرم فرما. سب دا تعلق مدینہ پاک نال جوڑ دے، سب کی مدینہ پاک دی حاضری نصیب فرما. اے کریم ایمان والی زندگی عطا فرما، اے کریم ایمان والی زندگی عطا فرما، اور اے کریم کرم فرمائی، احسان فرمائی. تو خود ہی سانے دعا سکھائی ہے کہ میرے کولوں مگریا منگیا کرو کہ ہدایت تو بات کی دے تسی گمراہ دیکھ اسی لوگ گمراہ نہ ہو جائیے. تو خود سالے یہ دعا سکھائیے کہ میرے کو منگیا کرو کہ ہدایت تو بعد گمراہی دا شکار نہ ہوئیے. اے کریم ہدایت بھی دیتی تو بچا کے بھی رکھ سکتا تھا صرف اور صرف تو ہی. کرم فرما، اپنی طاقت نال کوئی ہدایت یافتہ بھی نہیں، اے بھی تیرا ہی قرآن کریم اس فرمان ہے کہ ہدایت یافتہ وہی ہے جسے میں ہدایت دوں. اگر ہدایت دیتی تو کتائیاں غلطیاں انسان خطا دا پتلا ٹھوکرا کھا دا لگا لینا. اے کریم لیکن تو اپنے حبیب علیہ الصلوۃ والسلام دے جدو شیطان کی گمراہی دی وجہ تو مردود کیتا سی، اس نے مہلت مگی سی کہ میرے رب تو آدم دی وجہ تو میں گمراہ، میں مردود قرار دیتا،
میں مہلت دے کہ میں اس دی اولاد کی گمراہ کروں گا، تو مہلت دیتی میں اپنے آقا دا فرمان، تیرے حبیب علیہ الصلوۃ والسلام دا فرمان اپنی اکھاں نال پڑھیا کہ آپ فرمان دے جدو اے منظر ہویا تے میں تیرے اگے عرض کیتی، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے تیرے اگے عرض کیتی کہ اتے کمزور جی مخلوق ہوئے گی، غلطیاں کوتاہیاں ہو جان گیا تو کیا وہ تیرے کو دور ہو جان گے، بندے تے تیرے ہوں گے؟ آپ فرمان دے میرے رب نے میرے نال وعدہ کیتا کہ غلطیاں کوتاہیاں گناہ کرنے والے یہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ فرماتے ہیں میرے رب نے مجھ سے وعدہ کیا کہ کسی سے کوئی غلطی ہوگی، کوتاہی ہوگی، گناہ ہوگا، وہ کہے گا سونے پکڑو، کل پکڑ لو سارے، کل چھڈ اس کی بیٹا، سارے پکڑ لو، داڑھی والے بغیر داڑھی والے کھچو جتنا کھچ سکتے ہو کھچو، پچھلے میلاد پا کے توبہ، جدو بندہ توبہ کرتا ہے اللہ معاف کرتا ہے، اگے واسطے بے حیائی کا مظاہرہ نہ کرنا، اگے واسطے ٹیچ نہ بننا، دنیا تو لے جا تے جے شہادت دی موت دے دے تے پھر بلے بلے، اللہم انت حافظنا انت ناصرنا انت ہادینا انت راشدنا انت دلیلنا انت ولینا، فارحم علینا ولا تعذبنا بذنوبنا ولا تبتلینا بذنوبنا ولا تسلط علینا الظالمین بذنوبنا وکفر عنا سیئاتنا وہب لنا من لدنک رحمہ انک انت الوہاب انت الوہاب انت الوہاب، محمد نبی سید الابرار وصلی اللہ تعالی علی خیر خلقہ و نور عرشہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین یا ربنا یا کریم، اپنی